میرے اللہ نے پانی دا چشمہ جاری کیتا ہے۔ حضرات فرمایا سامنے کھجور دا درخت ہے، حضرت سیدہ مریم جا کے کھجور دے تنے نو ٹہنی نو پکڑ کے کھلاؤندیاں نے، او تازہ کھجوراں آپ دے قدماں وچ آ جاندیاں نے۔ اے بے موسم پھل ملدے نے، اے کھجوراں ملدیاں نے، پانی ملدا ہے۔ اللہ دا فرشتہ کہن لگا مریم تیرا رب فرماوندا ہے جدوں پیاس لگے پانی پی، جدوں بھوک لگے اے کھجوراں کھا، بے موسم پھل کھاؤ، اللہ دی بارگاہ وچ شکرانہ ادا کر، اللہ دا شکر ادا کر۔ حضرات محترم وقت بیتا جاندا ہے، وقت بیتا جاندا ہے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور حضور پر نور شافع یوم النشور، آفتاب نبوت، غم گسار زمان، والی دو جہاں، حامی بے کساں، احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد میرے نہایت واجب الاحترام بزرگوں دوستو، آج انشاءاللہ تعالی اللہ تعالیٰ دے پیارے پیغمبر حضرت سیدنا عیسیٰ علیہ السلام آپ دا ذکر خیر آپ احباب دے گوش گزار کران گے۔ دعا ہے کہ اللہ رب العزت ساڈا سب دا حاضر ہونا، نماز جمعہ ادا کرنا اپنی بارگاہ کو قبول و منظور فرمائے۔ حضرات گرامی، اللہ تبارک و تعالی ان اللہ علی کل شیء قدیر، اللہ دی ذات ہر چیز تے قادر ہے۔ میرا رب جو چاہے کر سکتا ہے، ہر چیز سے قادر ہے۔ رب العالمین نے تمام جہانہ دا پالن والا ہے۔ حضرات گرامی، اللہ تعالیٰ اپنی قدرت کاملہ اپنے بندیاں تے ظاہر کر دے۔ اللہ تعالیٰ کدی بغیر ماں باپ تو حضرت آدم علیہ السلام نو پیدا فرما دیندا ہے۔ کدی بغیر ماں باپ تو حضرت آدم علیہ السلام نو پیدا فرما دیندا ہے، اور کدی حضرت آدم علیہ السلام دی پسلی چوں حضرت اماں حوا نو پیدا فرما دیندا ہے، اور کدی ماں باپ تو بغیر حضرت آدم نو پیدا فرما کے کدی اسی آدم دی پسلی وچوں حضرت حوا نو پیدا فرما دیندا ہے، اور کدی بغیر باپ تو بچے نو پیدا فرما دیندا ہے۔ بغیر باپ تو بچے نو پیدا فرما دیندا ہے۔ اے میرے رب دی قدرت کاملہ ہے۔ کن فیکون، جدو کسی شے دا ارادہ کردا ہے کہ ہو جا، پھر فرماوندا ہے کن ہو جا، فیکون، پس ہو جاندی ہے۔ پاسو ہو، بولو بولو، پاسو ہو جاندی ہے۔ آؤ بغیر کسی لمبی چوڑی تمہید تو گل شروع کریے۔ حضرات محترم، بنی اسرائیل دے اندر ایک خامند ہے، ایک او دی بیوی ہے۔ خامند دا نام حضرت عمران ہے، شوہر دا نام حضرت عمران ہے، اور حضرت عمران دی بیوی دا نام حضرت حنہ ہے۔ حضرت عمران بھی بہت ہی نیک، دیانتدار اور شرافت دے پیکر نے، اور آپ کی بیوی حضرت حنہ بھی بہت ہی نیک اور پارسا خاتون ہے، اللہ اللہ کرنے والی ہے۔ دوویں میاں بیوی لوگ انہوں بڑی قدر دی نگاہ نال ویکھدے نے۔
بڑی عزت دی نگاہ نال احترام دی نگاہ نال ویکھدے نے اللہ دی قدرت کہ حضرت عمران اور حضرت حنا اے میاں بیوی دے گھر اولاد نہیں، میاں بیوی دے گھر اولاد نہیں۔ حضرت حنا ہر وقت دعا کردیا رہنا، مولا اولاد دے دے، مولا اولاد دے دے، یا اللہ اولاد دے دے، لیکن اللہ دی طرفوں دے رہے ہلے تک اولاد ہوندی پئی نہیں ہو رہی۔ حضرات گرامی ایک دن حضرت حنا اپنے سین دے وچ کھڑیاں نے، سین وچ کھڑیاں نا آپ نے ایک پرندے نو ویکھیا، وہ پرندہ اپنے بچے نال پیار کر رہا ہے، اپنے بچے نو جس طرح بچیاں نال کھیلی دے، اپنے بچیاں نال لاڈیاں کر رہا ہے، پیار کر رہا ہے۔ حضرت حنا نے ویکھیا، دل تڑپیا کہ کاش اج میری بھی اولاد ہوندی، کاش اج میری بھی اولاد ہوندی۔ جڑے ویلے حضرت حنا تڑپیاں، اکھاں وچ آنسو آ گئے، سر سجدے وچ رکھیا، رو رو کے عرض کیتی، مولا مولا اج منوں بھی اولاد دے دے، مولا اولاد عطا کر دے، یا اللہ اولاد عطا کر دے۔ حضرات اللہ تعالیٰ نے دعا قبول فرمائی، چند دن گزرے، حضرت حنا نو پتہ چل گیا کہ ہن میری اولاد دنیا تے آن والی ہے۔ حضرت حنا نو پتہ چلیا کہ میری اولاد دنیا تے آن والی ہے۔ وقت گزرتا رہا، وقت گزرتا گیا، او اولاد اپنی ماں دے شکم اندر، پیٹ اندر پل دی پئی ہے۔ حضرات محترم حضرت حنا ایک دن بیٹھیاں نا رب دی بارگاہ چ دعا کیتی، مولا مینوں بچی ہووے یا بچہ ہووے، میں اپنی اولاد نو بیت المقدس واسطے وقف کر دیواں گی، بیت المقدس واسطے، مسجد اقصی واسطے اپنے اس بچے نو خدمت واسطے وقف کر دیواں گی۔ او بچہ بیت المقدس کی خدمت کرے گا، بچی ہووے یا بچہ ہووے۔ حضرات محترم وقت گزردا گیا، وقت گزردا گیا، آخر بچے دی پیدائش دا وقت قریب آ گیا۔ جڑے ویلے اولاد ہوئی، اللہ تعالیٰ نے ایک بہت ہی پیاری بیٹی عطا فرمائی، اللہ نے ایک بہت پیاری بیٹی عطا فرمائی۔ ماں نے اس بیٹی دا نام حضرت مریم رکھیا، ماں نے اس بیٹی دا نام حضرت مریم رکھیا۔ حضرت مریم بہت ہی نیک پارسا بچی، شروع تو ہی اللہ دے نال لگاؤ ہے، بچپن تو ہی مفسرین کرام لکھتے ہیں کہ بچپن تو ہی حضرت مریم علیہ السلام نو اللہ دے نال لگاؤ ہے، بچپن تو ہی اللہ اللہ کر دیاں نے۔ حضرات محترم آپ دے والد محترم حضرت عمران آپ دے دنیا تے آن تو پہلے دنیا تو وصال کر گئے، فوت ہو گئے۔ اس تو بعد حضرت مریم دنیا تے آئیاں۔ حضرات محترم حضرت مریم جڑے ویلے جوان ہوندیاں پئیاں نے، آپ دی کفالت، آپ دی دیکھ بھال آپ دے خالو حضرت زکریا علیہ السلام، حضرت زکریا علیہ السلام حضرت مریم دے رشتے وچ خالو سن، انہاں آپ دی دیکھ بھال شروع کیتی، پرورش شروع کیتی۔ جڑے ویلے حضرت زکریا نے ویکھیا کہ اے مریم اے تے اللہ والی ہے، اینو اللہ دے نال بڑا لگاؤ ہے، اللہ دے نال بڑا لگاؤ ہے، ہر وقت اللہ اللہ کر دیئے۔ حضرات محترم حضرت مریم دی اماں جان ایک دن کہنے لگیاں، زکریا میں دل وچ میں اللہ دی بارگاہ چ ایک منت مننی سی کہ مولا جے اولاد دیویں تے بیت المقدس واسطے وقف کران گی، اللہ نے ہن مینوں بیٹی دتی ہے، مینوں بیت المقدس واسطے وقف کرنا ہے۔ حضرت زکریا علیہ السلام نے فرمایا ٹھیک ہے۔ حضرات محترم بیت المقدس مسجد دے اندر ایک سائیڈ تے ایک کونے دے اندر ایک حجرہ تیار کیتا گیا۔ حضرت مریم علیہ السلام آپ نے ہر ویلے اوتھے بیٹھیاں رہنا، اللہ اللہ کردیاں رہنا، اللہ دی عبادت کردیاں رہنا۔ حضرات محترم کوئی خاص کم ہونا تے حجرے وچوں باہر آنا، نہیں تے ہر ٹائم اللہ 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 اللہ۔ تسی بھی سبحان اللہ فرما کے اللہ دا ذکر
جنہوں اللہ زبان دیتی ہو تے بولے نا سبحان اللہ ماشاءاللہ. جو دم غافل سو دم کافر. ہر ٹائم اللہ کردیاں رہنا. حضرات محترم لوگاں دے اندر آپ دی نیک نامی اور شرافت اور پارسائی اے بنی اسرائیل دے لوگ آپ نو بڑی عزت کرن لگ پئے. بنی اسرائیل دے لوگ کہندے سن کہ ماں باپ بھی چنگا تے تھی بھی, ماں باپ بھی نیک تے تھی بھی نیک, تھی بھی چنگی. حضرات محترم ایک دن حضرت مریم علیہ السلام ہر وقت اللہ کر دیا رہنا. آپ ایک دن نا بیت المقدس سے تے مشرق دی جانب, بیت المقدس سے مشرق دی جانب ایک دن باہر بیٹھیاں نا اللہ کر دیاں پیاں نے. ادھروں اللہ ہوندی پئی ہے, ادھر خوشخبری آ گئی ہے. اللہ ہوندی پئی, ادھر خوشخبری, بولو ادھر خوشخبری. میرے پیارے امام الانبیاء نبی دے غلامو حضرت مریم علیہ السلام اللہ دی نیک بندی, آپ بیت المقدس سے مشرق دی طرف بہ کے اللہ کر دیاں پیاں نے. آپ نے اپنے حجرے وچ بہ کے ہر وقت اللہ کر دیاں رہنا. حضرات محترم اللہ دی عبادت کر دیاں رہنا. نہ دنیا دی فکر نہ کسی ہور شے دی فکر, اے دنیا تو بے خبر ہو کے صرف اللہ دے نال دل لگایا ہویا ہے. ہر وقت اللہ کر دیاں نے. اللہ نو ادا اتنی پسند آئی ہے, اللہ نو اپنی مریم دی ادا اتنی پسند آئی ہے. ایک دن حضرت مریم مسجد اقصی وچ مشرق دی سائیڈ تے بیٹھ کے اللہ کر دیاں پیاں نے. ادھروں اللہ ہوندی پئی ہے, ادھروں ایک نوجوان خوبصورت نوجوان آپ دے سامنے اچانک آ گیا ہے. جڑے ویلے نوجوان سامنے آیا ہے حضرت مریم گھبرا گئیاں. حضرت مریم گھبرا کے کہندیاں نے اگر تینوں خدا دا خوف ہے میرے قریب نہ آویں, ایتھوں چلا جاؤ. آج تک کوئی مرد میرے اتنا قریب نہیں آیا جتنا تو قریب آ گیا ہے. آج تک میں کسی غیر محرم رو ویکھیا نہیں, میں تے مرداں تو پردہ کرنی ہاں, میرے تو دور چلا جاؤ. او کہن لگا میرے تو ڈرن دی لوڑ نہیں, میرے تو ڈرن دی لوڑ نہیں, اے تے تو مینوں پچھانیا نہیں, میرے تو ڈرن دی لوڑ نہیں. میں اللہ دا فرشتہ جبریل ہاں, میں اللہ دا فرشتہ جبریل, اللہ نے مینوں تیرے وال ٹوریا ہے. اے مریم میرے تو گھبرانا, اے مریم میرے تو گھبرانا, میں اللہ دا فرشتہ جبریل ہوں, میں انسانی شکل وچ تیرے کولے آیا ہاں. حضرات محترم حضرت مریم نے سنیا تے خوش ہو گئیاں. آپ نے فرمایا اللہ دا کی لین واسطے آئے ہو, کدھر آئے ہو؟ حضرت جبریل کہنے لگے میں تینے کو خوشخبری دین واسطے آیا ہوں. آخر کیڑی خوشخبری؟ حضرات محترم اذ قالت الملائکۃ یا مریم ان اللہ یبشرک بکلمات منہ, اے مریم اللہ تینوں ایک بیٹا عطا فرمائے گا. اے مریم اللہ تینوں ایک بیٹا عطا فرمائے گا. حضرت مریم نے سنیا تے گھبرا گئیاں. آپ نے سنیا ہائے ہائے ایک ہی ہو گیا. فرمایا نہ میری شادی ہوئی ہے, نہ میں کسی نال کدی برائی کیتی ہے, نہ کسی مرد نے مینوں ہاتھ لایا ہے. پھر پتر کیدا پیدا ہوئے گا, بیٹا کیویں پیدا ہوئے گا؟ حضرات محترم حضرت جبریل نے فرمایا ان اللہ علی کل شیء قدیر, اللہ ہر شے تے قادر ہے, اللہ ہر چیز سے قادر ہے. بے شک تیرا نکاح نہیں ہویا, کوئی مرد تیرے قریب نہیں آیا, تو بے شک کچھ بھی نہیں کیتا, کوئی مرد نے تینوں ہاتھ بھی نہیں لایا, لیکن ان اللہ علی کل شیء قدیر, اللہ دی چاہت اے وے کہ بغیر باپ تو بچہ پیدا ہوئے, اللہ دی چاہت اے وے کہ بغیر باپ تو بچہ دنیا تے آوے. فرمایا اے ہوئی اللہ دی چاہت ہے, اے ہوئی اللہ دی چاہت ہے. اگر اللہ بغیر ماں باپ تو حضرت آدم نو پیدا کر سکدا ہے, اگر ایک عورت نو آدم دی پسلی جو پیدا کر سکدا ہے, او بغیر باپ تو بچہ بھی پیدا کر سکدا ہے.
ہے وہ بغیر باپ تو بچہ بھی پیدا کر سکتا ہے فرمایا کل فیکون اللہ دا اے ہوئی ارادہ ہے اللہ دی اے ہوئی چاہت ہے کن فیکون اللہ جدو کسے چاہت دا ارادہ فرماؤں ہے کسے کم دا ارادہ فرماؤں ہے کم ہو جاوے فرماؤں ہے کن اللہ کن فرماؤں ہے فیکون او کم ہو جاندہ اللہ فرماؤں ہے کن ہو جا فیکون او کم بولو بولو او کم حضرت مریم قاری صاحب حیران رہ گئی ہیں کہ منو کسے مرد نے ہاتھ سے نہیں لایا میرا نکاح نہیں ہویا تے منو کے میں بچہ فرمایا اللہ دی چاہت ہے اللہ دی قدرت ہے کہ تیرے ہاں بچہ پیدا ہوئے بغیر باپ تو اچھا حضرت مریم علیہ السلام اے سنیا حضرت جبریل نے نا آپ دے گریبان وچ پھوک ماری آپ دے گریبان وچ پھوک ماری انج کر کے دوروں پھوک مار کے حضرت جبریل چلے گئے جڑے ویلے حضرت جبریل گئے نا وہ پھوک دے ذریعے روح پھوک گئے پھوک دے ذریعے روح پھوک گئے نے حضرات محترم روح پھوکی حضرت عیسیٰ علیہ السلام اپنی ماں دے شکم اندر اپنی ماں دے پیٹ اندر آپ دی پرورش شروع ہو گئی اپنی ماں دے شکم اندر حضرت عیسیٰ علیہ السلام پڑھ دے پے نے حضرات محترم حضرت مریم علیہ السلام نالے پریشان ہوندیاں نے کہ اگر بیت المقدس دے وچ رہندیاں لوگاں نے مینوں اس حالت وچ ویکھ لیا تے لوگ کی کہن گے حضرات محترم آپ نے بیت المقدس چھڈیا بیت اللحم دور جنگل وچ ٹر گئیاں ایک ٹیلے تے ٹر گئیاں اوتھے دنے بھی رہنا تے راتی بھی رہنا نالے پریشان ہوندیا رہنا کہ مولا میرے نال ہو کی گیا ہے پریشان ہوندیا رہنا ایک دن نا پریشان بیٹھیاں نے پھر اللہ دا فرشتہ آیا پھر اللہ دا میرے پیارے امام الانبیاء نبی دا غلاموں پھر اللہ دا فرشتہ آیا اللہ دے فرشتے نے آکے فرمایا مریم پریشان کیوں ہو رہی ہے اے مریم پریشان کیوں ہو رہی ہے فرمایا میں سوا سے پریشان ہوں اجڑا معاملہ میرے نال ہوندا پیا ہے کوئی مرد میرے قریب نہیں آیا جدو لوگاں نے مینوں اس حالت وچ ویکھیا میرا کی بنے گا نالے رو رو کے کہندیاں نے مولا مینوں موت دے دیندا اس رسوائی نالوں مینوں موت دے دیندا نالے ڈردیاں پیاں نے نالے موت منگدیاں پیاں نے حضرات محترم اللہ دا فرشتہ پھر آیا فرمایا مریم گھبرانا اے مریم گھبرانا جدوں اللہ تیرے نال ہے تو کیوں گھبرانی ہے جدوں اللہ تیرے نال کیوں بگڑے سارے کم بناوندا اللہ بگڑے سارے کم حضرات گرامی جے تے پڑھو گے تے پھر پڑھ لینے ہاں جے نہیں پڑھنا تے پھر گل اگے کر لینے ہاں یا اللہ جیدی مشکل ہے تیرے اگے کوئی مشکل نہیں تو سب دی مشکل کشا فرما دے یا اللہ سب دی مشکل ہے کشا فرما دے آؤ ذرا مل کے پڑھ لو بگڑے سارے کم بناوندا اللہ بگڑے سارے کم بناوندا اللہ ساریاں دی گل بناوندا اللہ ساریاں دی گل بناوندا بگڑے سارے کم بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا ماڑیاں دی گل بناوندا اللہ پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں کیوں اونا تائی رزق بچاوندا اللہ اونا تائی رزق بچاوندا اللہ ماڑیاں دی گل بناوندا ساریاں دی گل بناوندا
یا اللہ جڑا مل کے پڑھ لے ساریاں دی گل بنا دے ساریاں دی گل بنا دا مینو یاد تو کر میں تینو یاد کراں فاذکرونی اذکرکم مینو یاد تو کر میں تینو یاد کراں مینو یاد تو کر میں تینو یاد کراں وچ قرآن دے اے فرماوندا اللہ اے وچ قرآن دے اے فرماوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا ماڑیاں دی گل بناوندا اللہ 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 ہاں اللہ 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 پھر مل کے پڑھ دو اللہ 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 ایک باری سارے نا ایک آواز ہو کے فرماؤ سبحان اللہ حضرت مریم علیہ السلام پریشان ہوئی کہ مولا بغیر نکاح تو بغیر بندہ نیڑے آئے تو ایک کیویں معاملات پھر اللہ دا فرشتہ آ گیا پھر اللہ دا بولو بولو اللہ دا میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں اللہ دا فرشتہ آیا آ کے کہنے لگا مریم پریشان نہ ہو اے مریم رونا اے مریم پریشان نہ ہو اس جنگل بیابان وچ بیٹھی اس جنگل بیابان وچ بیٹھی ویکھ اللہ دیاں قدرتاں اے فرشتہ کہن لگا پیاری مریم زمین ول ویکھ حضرت پیاری مریم نے اپنے پیراں ول ویکھیا اے اللہ نے پانی دا چشمہ جاری کر چھڈیا اے میرے اللہ نے پانی دا چشمہ جاری کیتا ہے حضرات فرمایا سامنے کھجور دا درخت ہے حضرت سیدہ مریم جا کے کھجور دے تنے نو ٹہنی نو پکڑ کے ہلاؤندیاں نے او تازہ کھجوراں آپ دے قدماں وچ آ جاندیاں نے اے بے موسم پھل ملدے نے اے کھجوراں ملدیاں نے پانی ملدا ہے اللہ دا فرشتہ کہن لگا مریم تیرا رب فرماوندا ہے جدوں پیاس لگے پانی پی جدو بھوک لگے ایک کھجوراں کھا بے موسم پھل کھا اللہ دی بارگاہ وچ شکرانہ ادا کر اللہ دا شکر ادا کر حضرات محترم وقت بیتا جاندا ہے وقت بیتا جاندا ہے او وقت قریب آیا ہے جدو اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دا وقت قریب آیا حضرت مریم فرماؤندیاں نے لوگوں آج او معاملہ شروع ہویا پھر تھوڑی دیر گزری ہے ایک بڑا سونا بچہ میری گودی دے اندر آ گیا ایک بڑا سونا بچہ نور علی نور بچہ بڑا سونے چہرے والا بچہ اے میری گودی دے اندر آ گیا اے جڑے ویلے بچہ میری گودی دے اندر آیا اے نام اللہ والوں رکھیا گیا اے حضرت عیسیٰ علیہ السلام حضرت عیسیٰ دا نام خود خدا نے رکھیا اے حضرت عیسیٰ علیہ السلام دنیا تے آئے حضرت عیسیٰ دی اماں جان فرماؤندیاں نے مینوں لوگاں دا وی ڈر ہے کہ جدوں لوگاں وچ لے کے جاواں گی لوگ کی کہن گے پھر جدوں مینوں اللہ دی بارگاہ والوں خوش خبری ملی ہے ہن ذہن وچوں لوگاں دا ڈر نکل گیا ہے ایک بات یاد رکھنا او جدوں بندہ خدا کولوں نہیں ڈردا بندہ بندے کولوں ڈردا ہے جدوں بندہ خدا کولوں ڈردا ہے پھر بندہ کسے بندے کولوں نہیں ڈردا
جدوں بندہ خدا کولوں نہیں ڈردا پھر بندے بندے کولوں ڈردا ہے لیکن جدوں بندہ خدا کولوں ڈرنا شروع ہو جاندا ہے پھر کسے بندے کولوں کائنات دی کسے شے کولوں بندہ نہیں ڈردا آزما لینا تجربہ کر کے ویکھ لینا اللہ کولوں ڈرنا شروع کرو اللہ دی بارگاہ اپنے گناہاں دی معافی منگو نماز پڑھنی شروع کرو قرآن پڑھنا شروع کرو اللہ اللہ کرنی شروع کرو رب کعبہ دی قسم ہے نہ پھر تنہائی تو ڈر لگے گا نہ اندھیرے تو ڈر لگے گا نہ دنیا تو ڈر لگے گا نہ قبر تو ڈر لگے گا نہ حشر تو ڈر لگے حضرت مریم علیہ السلام نے اپنا چھوٹا جیا بچہ اپنی گودی دے اندر رکھیا ہے اپنی گودی دے اندر رکھیا اپنے سینے دے نال لا کے اے دنیا دا ڈر ذہن وچوں کڈ کے کہ میرا خدا میرے نال ہے آپ بنی اسرائیل دی طرف آئیاں اپنی قوم دی طرف آئیاں جڑے ویلے لوگاں دے وچ آئیاں جنگل وچوں نکلیاں لوگاں وچ آئیاں ایک بچہ سینے دے نال لایا ہویا ہے اے لوگاں نے اعتراض کیتا اے لوگ کہندے نے مریم اے مریم کی کر کے آئی ہے اے مریم کی کر کے آئی ہے اے مریم کی کر کے آئی ہے نہ تیری ماں اے ہو جئی سی نہ تیرا باپ اے ہو جیا سی تیری ماں بھی بڑی نیک سی تیرا باپ بھی بڑا نیک سی لیکن اے بچہ کتھوں لے کے آئی ہے اے مریم بچہ کہتا ہے کتھوں لے کے فرمایا میرا بیٹا ہے اے مریم تیرا تے نکاح ہی نہیں سی ہویا اے مریم پھر بچہ کتھوں لے کے آئی ہے جڑے ویلے لوگاں نے اعتراض کیتے توجہ نال میری بات سنیا جے جڑے ویلے لوگاں نے اعتراض کیتے نے اے لوگ کہندے نے مریم تیرا تے نکاح ہی نہیں ہویا اے تیرا تے خامد ہی کوئی نہیں تو تے بڑی نیک عورت سے بڑی پارسا عورت سے اے تو نکاح دیا بچہ کتھوں لے کے آئی ہے فرمایا میرا ہی بچہ ہے فرمایا میرا ہی بچہ ہے حضرات وہ کہن لگے تیرا نکاح نہیں ہویا حضرت مریم نے حضرت عیسیٰ والے ویکھیا او چند دن دے حضرت عیسیٰ سن اے چند دن دے حضرت عیسیٰ سن او جڑے ویلے ماں نے بچے والے اشارہ کیتا ہے فرمایا میرے اعتراضاں دا جواب تانوں اے دے گا اے بچیاں نے بچے والے ویکھیا لوگاں نے بچے والے ویکھیا ہن حضرت عیسیٰ بول پے حضرت عیسیٰ بول پے حضرات محترم حضرت عیسیٰ بولے حضرت عیسیٰ کہنے لگے لوگوں خبردار انی عبداللہ میں اللہ دا بندہ او میں اللہ دا بندہ اللہ نے مینوں کتاب عطا فرمائی ہے تے اپنا پکا سچا نبی بنایا ہے اے قرآن دی آیت مبارکہ دا ترجمہ مفہوم میں تواڈے سامنے رکھدا پیا حضرات محترم حضرت عیسیٰ پنگوڑے وچ بولے آپ کہن لگے انی عبداللہ میں اللہ دا بندہ ہاں اللہ نے مینوں کتاب عطا فرمائی ہے اللہ نے مینوں نبی بنایا ہے اللہ نے مینوں نماز دا بھی حکم دیتا ہے روزے دا بھی حکم دیتا ہے اے پیارے عیسیٰ جتھے بھی ہوو نماز بھی پڑھو تے روزہ بھی رکھو حضرت عیسیٰ علیہ السلام اگے جواب دیتا فرماؤندے لوگوں جدوں تک میں زندہ ہاں اپنی ماں دے نال نیکی کراں گا جدوں تک میں زندہ میری ماں زندہ ہے اپنی ماں دے نال اچھا سلوک کراں گا اللہ نے مینوں اچھا سلوک پیدا کرنے والا پیدا بنایا ہے اپنی ماں نال اچھا سلوک کراں گا میں بدبخت سرکش نہیں بلکہ میں تے اپنی ماں دی خدمت کراں گا اپنی ماں دی عزت کراں گا اگے حضرت عیسیٰ علیہ السلام بولے فرماؤندے نے لوگوں او لوگوں میرے تے سلام ہووے او لوگوں میرے تے سلام ہووے اس دن تے سلام ہووے جدوں میں دنیا تے آیا سا اس دن تے بھی سلام ہووے جدوں مینوں موت آئے گی اس قیامت دن تے بھی سلام ہووے جدوں رب دی بارگاہ وچ مینوں اٹھایا جائے میرے اور تے بھی سلام ہووے
میرے تے بھی سلام ہوے جڑے ویلے میں دنیا تو جاواں اس دن تے بھی سلام ہوے اور قیامت دے دن تے بھی سلام ہوے او لوگوں میری ماں دے تانے نہ کرو میری ماں دے اعتراض نہ کرو اے تے رب دا فیصلہ ہے میں اللہ دا نبی ہوں اللہ نے مینوں بغیر باپ تو پیدا فرمایا ان اللہ علی کل شیء قدیر اللہ جو چاہے کر سکدا ہے اللہ جو چاہے کر سکدا ہے اعتراض کرنے والیاں دے منہ بند ہو گئے انہاں دے ذہن مفلوج ہو گئے او کہندے کیویں ہو سکدا ہے او چند دن دا بچہ پنگوڑے وچ گلاں کرے او مریم تو سچ بولنی ہے اے تو بھی سچی ہے تیرا پتر بھی پکا سچا نبی بن کے آیا حضرت عیسیٰ علیہ السلام گہوارے وچ پنگوڑے وچ اپنی ماں دی گواہی دیتی فرمایا لوگوں خبردار میری ماں تے اعتراض نہیں کرنا انی عبداللہ اللہ نے مینوں میں اللہ دا بندہ تے اللہ نے مینوں کتاب عطا فرمائی تے میں اللہ دا پکا سچا نبی بن کے آیا میں اللہ دا سچا پیغمبر بن کے آیا حضرت عیسیٰ علیہ السلام وقت گزردا رہیا وقت بولو وقت گزردا رہیا حضرت عیسیٰ علیہ السلام جوان ہوندے رہے اور جڑے وچوں سر کج سی نا جڑے خدا نو نہیں سی مندے اللہ دے نبی حضرت عیسیٰ نو نہیں سی مندے انہاں حضرت عیسیٰ علیہ السلام دی مخالفت شروع حضرت عیسیٰ دی مخالفت شروع جڑے ویلے مخالفت شروع ہوئی حضرت مریم علیہ السلام نے اپنے پتر نو پکڑیا اپنے پتر نو لے کے تے مصر چلیاں گئیاں کتھے چلیاں گئیاں مصر چلیاں گئیاں مصر ٹر گئیاں اللہ تعالیٰ نے مصر دے اندر گئے نے اللہ تعالیٰ نے آپ دے فیض دے چشمے جاری کر چھڑے فیض دے چشمے جاری مٹی دی چمکادڑ بنا کے نا جنہوں پنجابی دی چم چڑک کہیدا ہے مٹی دی چمکادڑ بنا کے قرآن چ بھی دا ذکر ہے مٹی دی چمکادڑ بنا کے وچ پھوک مارنی او اڈن لگ پینی مٹی دی چمکادڑ بنا کے نا وچ پھوک مارنی اس چمکادڑ نے اڈن لگ جانا کوئی نبینا آپ دے کول آنا آپ نے او دیاں اکھاں تے انج کر کے اپنا ہاتھ پھیرنا انہوں نظر آن لگ جانا انہوں کوئی کوڑ دے مریض والا کوئی کوڑ دے حضرت عیسیٰ علیہ السلام دے زمانے تے مصر دی طب بڑی عروج تے رہی ہے طب دا علم بہت عروج تے رہا ہے کوڑ دا علاج ادو طبیباں کول نہیں سی ہوندا طب دے وچ ادو کوڑ دا علاج لوگاں کول حکیماں طبیباں کول نہیں ہویا لیکن جدو اللہ دے نبی کول اوندے سن آپ ہاتھ پیر دے سن دعا کر دے سن تے کوڑ دے مریض نو آرام تے مردے نو کہنا کم بھی اذن اللہ مردے نو کی بولنا کم بھی اذن اللہ مردہ زندہ اور اگلی گل سنو جڑی چمگادڑ بنا کے نا مٹی دی آ وچ پھوک مار دے سن نا او لوکاں دے سامنے اڑدی رہندی سی پرے جا کے پھر ڈگ پیندی سی او دی وجہ کی اللہ دا بناونا ہو رے بندے دا بناونا اللہ دا بناونا ہو رے تے بندے دا بناونا او اپنی سچائی واسطے اللہ نے انہوں معجزہ عطا فرمایا سی کہ او لوگاں دے سامنے انہیں اڑنا جدو لوگاں دی نظراں تو اوجل ہو جانا تاکہ لوگ منن لوگ جدو لوگاں دی نظراں تو چمکادڑ نے اوجل ہونا تے اونے ڈگ پینا مر جانا ختم ہو جانا حضرات محترم تاکہ فرق روے علماء فرماؤندے نے اس واسطے وہ مردی سی تاکہ پتہ لگے اللہ دا بناونا ہو رے بندے دا بناونا سمجھ لگی یہ گل دی پھر فرماؤ سبحان اللہ اور گج بج کے بولو سبحان اللہ ایک وقت دے اندر 50,000 مرید 50,000 مریض جنہوں کتوں شفا نہ لبنی انہیں آ جانا جنہوں کتوں شفا نہ لبنی انہیں آ جانا اللہ دے نبی نے دعا کرنی اللہ دے نبی نے
دعا کرنی اور تفاسیر دے اندر آندا ہے کہ آپ نے کئی مرتبہ مردیاں نو زندہ کیتا ہے فرماؤندے سن کم بھی اذن اللہ مردہ زندہ ہو جاندا سی حضرت عیسیٰ علیہ السلام دا تفاسیر دے اندر آندا ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام دا ایک دوست سی جدا نام سی آزر کی نام سی این دے نال این زارا آزر او دا نام سی او مر گیا او دی ہمشیرہ نے نا ایک قاصد ٹوریا ایک ڈاکیا توریا ایک پیغام رسا ٹوریا جڑا پیغام دین والا سی فرمایا حضرت عیسیٰ کو جا انہوں نے جا کے آکھی کہ تیرا دوست اور 3 دن دی مسافت دے دور یعنی کہ اس وقت جڑا سفر سی نا دوست اور حضرت عیسیٰ درمیان 3 دن دی مسافت دا سفر ہے ایک قاصد ٹوریا 3 دن جاندیاں تے 3 دن جاندیاں تے 3 دن میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں ایک قاصد ٹوریا حضرت عیسیٰ علیہ السلام تے اس بچے دی ماں دی نگاہ پہ گئی اس بچے دی ماں دی نگاہ پہ گئی اے ماں نو پتا سی عیسیٰ مردے زندہ کر لیندے نے اے ماں جا کے قدفی لگ گئی اے کہن لگی اللہ دے نبی اے اللہ دے پیارے نبی میرے پتر نو زندہ کر دے وہ اللہ دے پیارے نبی میرے پتر نو زندہ کر دے وہ حضرت عیسیٰ نے ہاتھ چکے نے او دے جنازے دے قریب گئے نے انہوں جا کے آکھیا کم بیزن اللہ کھڑا ہو جا حضرت عیسیٰ دے کہن دی دیر بچہ اپنی جگہ کھڑا ہو گیا یہ تو تازے تازے مرے آپ زندہ کرتے سننا جڑے آپ دے مخالفین سننا دعا کرو جنہ دے ٹر گئے نے اللہ بخشش فرمائے ساڑھے بھائی عابد باجوہ صاحب انہ دی والدہ محترمہ دنیا تو چلیاں گئیاں نے دعا کرو اللہ انہ دی بخشش فرمائے اللہ قبر دیاں منزلہ آسان فرمائے اللہ جنت الفردوس میں چالا مقام عطا فرمائے اور جیدہ بھی کوئی بھی پیارا دنیا تو چلا گئے اللہ سب دی بخشش فرمائے اچھا جڑے آپ دے مخالفین سننا انہوں نے اعتراض کیتا کہنے لگے پیارے عیسیٰ مردے تسی زندہ کر دے ہو پر جڑے تازے تازے مرے او کٹ دے ہو کوئی پرانا کٹ کے دکھاؤ تازے تازے مرے تسی باہر کٹ دیں دے ہو جڑے پرانے مرے او کٹو ہاں ذرا تفسیر کے اندر ہوندہ کہ آپ نے فرمایا چلو قبر تے ہاتھ تسا رکھ دینا ہے
اگر حضرت عیسیٰ مردے زندہ کر سکتے نے تو میرا نبی مردے زندہ نہیں کر سکتا. وہ کتاباں پڑھ کے ویکھو نبی دی تے بڑی اعلیٰ ذات ہے. ایتھے غوث پاک مردے زندہ کری جاندے. ایتھے غوث پاک مردے زندہ. ایتھے میرا دل کیتا ہے اعلیٰ حضرت ایک شعر نہ پڑھیے. اگر حضرت عیسیٰ دی شان ہے جڑا عیسیٰ دا بھی نبی بن کے آیا ہے. اعلیٰ حضرت نے قلم چکیا, آپ نے کمال فرما چھڑیا. اعلیٰ حضرت نے کمال فرما چھڑیا. آپ کی فرماؤں دے نے, آپ فرماؤں دے نے خلق سے اولیاء, اولیاء سے رسول, خلق سے اولیاء, اولیاء سے رسول, خلق سے اولیاء, اولیاء. دلے ذرا کٹ رکھو. مہربانی حضور دی نعت ہے, اپنے نبی دی شان ہے, بڑی مہربانی لب کھولو, دیوانیاں طرح پڑھو. لب کھولو, بلند آواز نہ مل کے پڑھو تاکہ میرا بھی سینہ ٹھر جائے. مہربانی ذرا بلند آواز نہ مل کے پڑھو. خلق سے اولیاء, اولیاء سے رسول, خلق سے اولیاء, اولیاء سے, خلق سے اولیاء, اولیاء سے رسول, سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی, سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی, سب سے اولیٰ ہو اعلیٰ ہمارا نبی, سب سے اولیٰ ہو اعلیٰ ہمارا نبی, سب سے اولیٰ ہو اعلیٰ. اپنے مولا کا پیارا ہمارا نبی, اپنے مولا کا پیارا ہمارا نبی, سب سے اولیٰ ہو اعلیٰ ہمارا. آمین. وقت ہو گیا جے, بس جملہ سنو تے اجازت. انہاں لانتی اعتراض کیتا, کہنے لگے تازے تازے مرے تسی زندہ کر دیندے ہو. جڑے مخالفی سن نا حضرت عیسیٰ دے, کہنے لگے تازے تازے مرے زندہ کر دیندے ہو, جڑے ہزاراں سال پہلے مرے وہ کٹ کے دکھاؤ. آپ نے فرمایا اچھا چلو پھر. وہ چلدے چلدے نا سام بن نوح, حضرت نوح علیہ السلام دا بیٹا جڑا طوفان وچ غرق ہویا سی, اودی قبر تے آ گئے. 4000 سال پہلو مریا سی. کنے ہزار سال؟ 4000 سال پہلو مریا. 4000 سال پرانا پہلے دا مریا. کہنے لگے اینو کڈ کے دکھاؤ. کی کہنے لگے؟ اینو زندہ کر کے دکھاؤ. ہاں میرے پیارے امام الانبیاء نبی دا غلاموں فرمایا دیکھو حضرات محترم حضرت عیسیٰ علیہ السلام نے ہاتھ چکے نے, اے جڑے ویلے اللہ دے نبی نے ہاتھ چکے نے, ہاتھ چک کے دعا کی دیے, نالے آپ نے فرمایا کم بی اذن اللہ, اللہ دے حکم نال زندہ ہو جا. ایسا بنو اللہ دے حکم نال زندہ ہو جا. او 4000 سال پہلے دا مریا بندہ اللہ دے نبی نے دعا کی دیے, او سام بنو قبر وچوں باہر آ گیا ہے. اے لوگو اللہ دے نبی نے دعا کرن دی دیر, اے 4000 سال پہلوں دا مریا بندہ او جڑے ویلے قبر وچوں باہر آیا ہے. حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا ویکھو سام بنو باہر آ گیا ہے. اے جڑے ویلے سام بنو باہر آیا ہے, حضرات بڈھا ہویا ہے, او دے وال سفید ہو گئے نے. اے کہن لگا کدھر قیامت نہیں آ گئی, ایک کدھر قیامت نہیں آئی. حضرت عیسیٰ نے فرمایا نا قیامت نہیں آئی. او کہن لگا قیامت خوف نالی, اے میرے تے بڑھاپا بھی آ گیا ہے, میرے بال بھی سفید ہو گئے نے. اے پیارے عیسیٰ 4000 سال پہلو اے جڑی موت نے مینوں تکلیف دیتی سی, او 4000 سال لگ گئے نے, لیکن ہلے تک
او موت دی تکلیف ختم نہیں ہوئی. حضرات محترم مفسرین اکرام فرماؤندے نے او 4000 سال پہلوں دا مریا اللہ دا نافرمان موت نے اتنی تکلیف دیتی ہے ہلے 4000 سال لگ گئے نے لیکن وہ دی تکلیف ختم نہیں ہوئی. ہر شے تو باخبر ہو گیا ہے خدا بھی سچا ہے خدا دے بندے بھی سچے نے. انہوں پتا چل گیا حضرت عیسیٰ نو کہنے لگا مینوں اپنا کلمہ پڑھاؤ. حضرت عیسیٰ علیہ السلام نے انہوں اپنا کلمہ پڑھایا. حضرات محترم کلمہ پڑھایا ہے انہوں اپنا امتی بنایا ہے. ایک کہنے لگا پیارے عیسیٰ میں تو آڈے تے ایمان لے کے آنا. انہیں ایمان لے کے آیا ہے. ایک کہتا دوبارہ میں تو اسے قبر وچ بھیج دے وہ لیکن پہلے طرح موت کی تکلیف نہیں ہونی چاہیے. انہیں حضرت عیسیٰ دا کلمہ پڑھیا ہے یہ دوبارہ قبر دے اندر ٹر گیا نو موت آ گئی. اور جب انکار کیتا سی اللہ دے نبی دا انکار کیتا سی اس موت کی تکلیف 4000 سال تک ہوتی رہی ہے لیکن ہن جدوں حضرت عیسیٰ دا کلمہ پڑھیا ہے ہن بالکل تکلیف نہیں ہوئی. آپ دے منن جڑے آپ دے مخالفین سن انہاں ویکھیا اے تے تازے مردیاں نوں وی زندہ کر لیندے نے اے جڑے ہزاراں سال پہلوں مرے نے انہاں نوں وی زندہ کر لیندے نے. لوگ حضرت عیسیٰ دا کلمہ پڑھیا نالے آپ دا کلمہ پڑھیا نالے آپ دے غلام